آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا انس بیٹا سب تو پہلے میں میزان تے ہواں گا جتھے تہاڈے عمل تلدے ہون گے. عرض کیتی سونیا جے اوتھے بھی نہ ملے تسی. میرے کریم آقا نے فرمایا پھر میں حوض کوثر تے ہواں گا جدوں تسی ڈگدے ٹہندے پیاس دی شدت دے نال نڈھال ہو گے میرے قریب آو گے میں ید اللہ دے گورے گورے ہتھاں دے نال پر جام پلاواں گا. عرض کیتی سونیا جے تسی اوتھے بھی نہ ملے میرے آقا نے فرمایا جڑا پولیس دے فرمایا میں اوتھے کھڑا ہواں گا تے میں آکھاں گا یا ربی سلم امتی یا ربی سلم امتی. اللہ انہوں سلامتی دے نال گزار دے. میرے آقا دی وفا دیکھو امت دے نال مسلمانوں. کریم آقا صلی اللہ علیہ وسلم دے اور امتی نہ پیار کرنے والے نے دنیا تے بھی مشکل کشائی کر دے نے آخرت وچ بھی میرے آقا ہر مومن دی مشکل کشائی فرمان گے ہر ایک دی حاجت روائی کرن گے. گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے